طرف جائیں گے جن کے ہاں جھوٹی خوابے ہوں گی، جن کے ہاں کشف ہوں گے، جن کے ہاں جھوٹی کرامتیں ہوں گی، جن کے ہاں جھوٹی روایتیں ہوں گی. من نظلم ممن افترى على الله كذبا، دیکھو کتنا سخت انداز ہو گئے. من نظلم ممن افترى على الله كذبا، اوس تو وڈا ظالم کون ہے، اوس تو وڈا نا انصاف کون ہے، اوس تو وڈا زیادتی کرن والا کون ہے. میرا مولا کدے اتنے انہیں غصے، کدے ذمے انہیں ظلم، فرماندے ہو پہ اس تو وڈا ظالم ہی کوئی نہیں، اس تو وڈا زیادتی کرن والا کوئی نہیں، اس تو وڈا نا انصاف کوئی نہیں، اس تو وڈا ظالم کوئی نہیں. میرا مولا کون ہے کون ہے؟ جواب آمدہ ممن افترا علی اللہ کذبا، جڑا اللہ اتنے جھوٹ بولے. جی مت میرے ذمے لا دو، میں اپنے کولو تشریحاں کیتیاں نے، جھوٹے خواب تے جھوٹے کشف ہیں تے جھوٹیاں دلیلاں، نہ یقین آوے تو تے شاہ عبد القادر صاحب دا حاشیہ سارے کول قرآن موجود ہے، اے دے تے پڑھ کے ویکھو نہ صاف لکھے اجے، میں پڑھ کے سنا دینا جے نہ کسے نو پتہ لگدا ہوئے. خدا پر جھوٹ بولنا کئی طرح سے، حکم میں غلط نقل کرنا، تشریح غلط کرنا قرآن مجید دی، تفسیر غلط کرنا، یہودیاں لے مانے کرنا، تحریف کرنا قرآن، جھوٹ بولنا کس طرح کئی طرح سے، حکم میں غلط نقل کرنا، خواب بنا لینا، گھڑنتو خواب، خواب بنا لینا، یا عقل سے حکم کرنا، سائنس عقل نہیں مندی جی اس گل نو، معراج کس طرح ہو سکتا ہے، سائنس نہیں مندی جی اس گل نو، عقل سے حکم کرنا، اللہ دین کی بات میں یا دعویٰ کرنا کہ کشف رکھتا ہوں، اللہ کا مقرب ہوں. ایک گلنا تو میں کیتیاں ساریاں اپنے کولو تو نہ ہوئی ہیں. اللہ دا سچا ولی، سچا مفسر، دین سب تو پہلی ہندوستان پاکستان جدی تفسیر تے ترجمہ چھپے آئے، اس تو پہلے کوئی ترجمہ تفسیر چھپیا نہیں سی. کفر دا فتویٰ لگا انہیں قرآن دے لنگ لا سڑیا، اللہ دا ترجمہ کیوں کیتا سو؟ پیٹو مولوی جھوٹیاں خواباں، جھوٹے کشف، کشفاں دیاں دہائیاں تے کرامتاں دیاں دہائیاں. اوئے لوگو جڑے پاسے نظر آون، جھوٹا ملا، جھوٹا پیر دے، جھوٹا مولوی دے، جھوٹا وائز دے، جدے کول دہائیاں جھوٹیاں خواباں دیاں، روز روز خواباں گھڑ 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 سنائی جاندا ہے. اللہ ایسی ایسی خواب، ایسے ایسے بدھو لوگ ڈھائے چڑے ہوئے نے، سنی جاندے نے تے سر دھنی جاندے نے. انا للہ و انا الیہ راجعون. اللہ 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 اللہ، غلط تشریح کرنا، غلط حکم بنانا، موسیقی بھی ہوندی ہے جی جی، سراں پیاں نکل دیاں نے، تالاں پیاں بن دیاں نے، ڈھول پہ وجدے نے. اللہ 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 اللہ، سنن والے ثواب سمجھ کے پہ سن دے نے. نہ بدل لیا گانے دا، نہ قوالی رکھ لیا، نعتیا کلام ہے، صوفیا نہ کلام ہے، عارفانہ کلام ہے، نعت کو رکھے ہوئے، صوفیا نہ کلام ہے، عارفانہ کلام ہے، نعت رسول اللہ دی. آج یہاں ڈھولک بھی بجدی ہے، موسیقی بھی ہوندی ہے، سراں پہ نکل دیاں نے، تال پہ نکل دے نے. جی حضرت خواجہ گیسو دراز رحمت اللہ علیہ، جی حضرت خواجہ فلاں، انہاں دیاں ترتیب دتیاں سراں نے، اے اللہ والیاں دا کلام ہے، اللہ والیاں دیاں سراں نے. اللہ کہندے نے من ازلم ممن افترا علی اللہ کذبا، اوے جھوٹیا تیرے اتے میری لانت. کیا جھوٹ بکڑ لگا ہویا موسیقی نو، سراسر گناہ نو، بکواسات تے زٹلیات نو، صوفیاں تے اللہ والیاں نے متھے لائی جانا، اس سے بڑا ظلم کیا ہوگا؟ او ظالمہ باز آ جا، باز آ جا. اوے کی پیا کرنا ہے؟ من نظلم ممن افترا علی اللہ کذبا. عجیب انو رسول اللہ خواب وچ ملے نے، منو آپ نے آکھیا ہے میرے کول ٹکٹ کوئی نہیں مدینے دا، ٹکٹ توں لے کے دے. اللہ نے دھوے ایندے جھوٹے دے ہوئی کیا جا سکدا؟ قرآن پہ آہدا ہے، اے آیت ایتھے بھی مکدی جے. غصے وچ آ کے اللہ کہندے نے الا لعنت اللہ علی الظالمین، ایسے آج دا آخر دے. خبردار خبردار، او جھوٹے ہوتے خدا دی لعنت،
او ظالمو تے خدا دی لعنت کنا وڈا ظلم پہ کردے نے اللہ دے ذمے کی جھوٹ لایا ہویا نے کی جھوٹ لایا ہویا نے منو نبی علیہ السلام میں قبر اُتے کھلو کے آواز ماری نبی علیہ السلام نو یا رسول اللہ اے جڑی روایت ہے عنایت اللہ شاہ کہندا جھوٹی ہے باقی مولوی کہندے نے سچی ہے تسی دسو جھوٹی ہے کہ سچی ہے رسول اللہ نے وچوں آواز ماری میرا پترا ٹھیک ہے جا کے لوگوں نو سنا اللہ کہندے نے لعنت اللہ علی الظالمین انج دے ظالماں تے خدا دی لعنت ہوے نعرہ تکبیر اللہ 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 سونا اللہ سونا جھوٹھی روایت جھوٹا راوی کیڑا ہے شیعہ راوی کیڑا ہے یہودی راوی کیڑا ہے کذاب راوی کیڑا ہے اللہ سونا ایتھے علما دیاں گلاں نے ایتھے مولویاں نو پتہ لگے ایتھے عالماں نو پتہ لگے ایتھے سچیاں نو پتہ لگے ایتھے ماہراں نو پتہ لگے عام آدمی نو کج پتہ لگے کہ کدھر راوی ٹھیک ہے کدھر راوی غلط ہے کدھر راوی یہودی ہے کدھر راوی شیعہ ہے جس ویلے کہن والے کہنا ہے نبی دی حدیث ہے عام بندہ تے بیچارہ منن اُتے مجبور ہو جاندا ہے اللہ سونا کوئی پہچان ہونی چاہیے کوئی پہچان ہونی چاہیے اللہ سونا فورن کہندا ہے انہ الحق من ربک اے لوگو سچ دا معیار صحیح دا معیار اصلی دا معیار میرے نبی دے فرمان دا معیار سچائی دا معیار جے میرا قرآن تے عالمہ دیاں گلاں نے نا عالم تے عالم جانن کیڑا راوی ہے تے کیڑا راوی ہے عام بندے نے حدیث پہچان نہیں ہوے کہ واقعی نبی دی حدیث ہے کہ نہیں واقعی نبی دا فرمان ہے کہ نہیں واقعی سونے دی حدیث ہے کہ نہیں واقعی آپ دا موتیاں والا فرمان ہے کہ نہیں واقعی آپ دا جنتاں والا ٹکٹ ہے کہ نہیں کہ کسے دا بنایا ہویا جھوٹ ہے جس کسے نے پرکھنا ہوئے تے میں پیا دہائیاں پاندا جے لا تک مریت منہو ہاں ہاں حدیث وچ شک کیتا جا سکدا ہے پتہ نہیں نبی دی ہے کہ کی دی ہے جی اللہ والیاں دے قول وچ شک کیتا جا سکدا ہے پتہ نہیں او دا اپنا ہے کہ کسے نے ذمہ لایا ہے باقی ہر چیز وچ شک ہو سکدا ہے نہیں شک ہو سکدا تے میری کتاب وچ میں اسے واسطے اپنے پیغمبر نو گھڑی گھڑی کہنا وا لا تکن فی مریت منو اس بارے کسے شک وچ نہ پوی سچ دا معیار مننا تے تو میری کتاب ہے میں تیرے سینے تے نازل کرنا میں تیرے اُتے وحیاں نازل کرنا لیکن جڑی مولویاں دہائیں پائی ہوئی ہے جھوٹیاں روایتاں دی جھوٹیاں حکایتاں دی جھوٹیاں کشفاں دی کدھرے سوچ کے کہ اینے مولوی اینے پیر اینے واعظ اینے گدی نشین سارے غلط تے نہیں نہ کہندے او میرا سنو جس لے کثرت نال دل چ خیال آن لگے ایڈے ایڈے وڈے حدیث والے ایڈے ایڈے وڈے مولوی ایڈے ایڈے وڈے ماہر اے جھوٹ تے نہیں نہ بولنے ہاں یہ غلط تے نہیں کہندے صحیح ہوئے گا صحیح ہوئے گا اللہ کہندے نے سن میرا سونا سن میرا سونا جڑی اے گل ہے نا کہ یقینی صحیح ہوئے گی جدے وچ کوئی شک نہیں کیتا جا سکدا او صرف انہ الحق من ربک تو صرف ہے قرآن ہی اللہ لہذا سادہ جا نسخہ کوئی حدیث سامنے آوے کوئی خواب سامنے آوے کوئی کشف سامنے آوے ہاں کوئی دلیل سامنے آوے اونوں قرآن اُتے پرکھ لیکن پرکھے کون ہائے زمانے دا ستم کہ اے زمانے دا مسلمان قرآن نو بھی کوئی نہیں جاندا مصیبت تے پہ گئی نا تاں ہی تے جھوٹے ملہ دی موج بڑی ہوئی ہے نا تاں ہی تے جھوٹے پیر دی موج بڑی ہوئی ہے نا ہائے جے اج دے مسلمان نو قرآن آوندا ہوندا ہائے جے میرے بچیاں نو قرآن آوندا ہوندا ہائے جے میرے بڈھیاں نو قرآن آوندا ہوندا تے پھر اس معاشرے وچ جھوٹے پیر پل سکدے پھر اتفاق دی دولت نال اتفاق فاؤنڈری دی دولت نال علامے بن سکدے ہوندے جے اس دولت جے اس دنیا وچ قرآن دی روشنی ہوندی قرآن دی بصیرت ہوندی تے ایتھے جھوٹے مفتی اتفاق فاؤنڈری دیاں دولتاں نال ترتیب دتے جا سکدے ہر جسنا اگر قرآن دی دولت اس لوگوں کو موجود ہوندی تے ایتھے جھوٹیاں روایتاں چل سکدیاں قدم نہ چل سکدیاں جھوٹے پیر جھوٹے ملہ جھوٹے صوفی وہاں ہی پنپتے ہیں جہاں قرآن کی روشنی نہیں ہوتی قرآن کی روشنی کے بغیر اللہ کی کتاب کی روشنی کے بغیر دنیا سراسر اندھیر ہوتی ہے اندھیرے میں چوہے پلتے ہیں اندھیرے میں چور اچھلتے ہیں اندھیرے میں بددیانت اچھلتے ہیں اندھیرے میں راشی پلتے ہیں جب قرآن کی روشنی پھیلے تو صرف اللہ کے بندے پنپتے ہیں باقی سب خود بخود ختم ہو اللہ یہی تو مصیبت ہے
کہ میری آج کی دنیا قرآن سے نابلد ہے. لوگو میں تو غصہ کٹ لینا, میں تو کہنا لا لعنت اللہ علی الظالمین الذین یصدون عن سبیل اللہ ویبغونہا عوجا. ہائے وہ ظالم مولوی, وہ ظالم پیر.